بسم اللہ الرحمن الرحیم۔ جاگ پنجابی توں میں محمد ارشد کھوکھر بول رہیا۔ اج دا پروگرام ساڈا عنایت حسین بھٹی، جیہڑے فلم انڈسٹری دے بہت بڑے گلوکار، اداکار، تقسیم کار، پروڈیوسر، ڈائریکٹر ہو گزرے نیں، اوہناں دے بارے، اوہناں دی 31 مئی نوں برسی ہے تے اوہناں دے بارے اسیں اج دا پروگرام کرنا ہے۔ عنایت حسین بھٹی 12 جنوری 1928 نوں گجرات وچ پیدا ہوئے۔ ابتدائی تعلیم اوہناں اوتھوں ہی حاصل کیتی۔ بی اے اوہناں زمیندار کالج گجرات توں کیتا، فیر ایل ایل بی کرن واسطے لاہور آ گئے۔ لاہور اوہناں نوں اک بینک وچ ملازمت مل گئی۔ اس بینک وچ اس وقت دے بڑے وڈے میوزک ڈائریکٹر فیروز نظامی the account سی۔ فیروز نظامی اوتھے آئے، اوہناں نال بھٹی صاحب نال ملاقات ہوئی۔ بھٹی صاحب دی آواز بڑی اچھی سی۔ فیروز نظامی اوہ جنہاں دی فلم جگنو، اس توں بعد چن وے دوپٹہ، بہت بڑیاں فلماں نیں۔ اوہ فیروز نظامی جیہڑے نذر محمد کرکٹر سن، اوہناں دے سکے بھائی سن۔ اوہناں دی بھٹی صاحب نال ملاقات ہوئی، اوہناں نے بھٹی صاحب دی آواز سنی، بڑے متاثر ہوئے۔ اوہناں نے اوہناں نوں جی ایچ ای سی نال جا ملایا۔ جی ایچ ای سی نے جدوں آواز سنی، اوہ بہت خوش ہوئے۔ اوہناں نے اوہناں دا پہلا گانا پھیرے فلم وچ اپنا ہی لکھیا، جی ایچ ای سی دا میوزک ڈائریکٹر وی جی ایچ ای سی صاحب سن۔ اوہ گانا اوہناں دا، بھٹی صاحب دا پہلا گانا سی، جے نہیں اوہ پیار نبھانا، سانوں دس جا کوئی ٹھکانا، نی سانوں دس جا۔ بہت سپر ہٹ گانا ہویا ایہہ بھٹی صاحب دا۔ فیر نیوں نی لانا، نی نیوں نی، جے لانا تے لا کے نبھانا، فیر اکھیاں لاویں نہ، فیر پچھتاویں نہ۔ بہت شاندار گانا۔ منور سلطنہ دو ڈوئٹ سن، ایہناں دے بڑے پاپولر ہوئے تے بھٹی بھٹی ہو گئی۔ فیر لارے فلم وچ ایہناں دا گانا سی، تیرے لونگ دا پیار لشکارا، نہالیاں نہال ڈک لے، آپے تریخاں بھگتن گے تیرے ماپے۔ ایہہ منور سلطانہ وی ایہناں دا گانا سی لارے فلم وچ۔ 1953 دی فلم ریلیز ہوئی شہری بابو، اوہناں چ اک گانا سی ایہناں دا، عنایت حسین بھٹی صاحب دا، عنایت حسین بھٹی صاحب دی پکچرائز ہویا سی گانا، بھاگاں والیو نام جپو مولا نام نام، بہت مقبول ہے گانا۔ 1955 بھٹی صاحب دی بہت، مطلب، اوہناں دی کامیابی سی۔ اس سال تن فلماں پاکستان دیاں بہت سپر ہٹ ہوئیاں، پتن، ہیر تے پاٹے خاں، تناں وچ بھٹی صاحب دے گانے ہن۔ پاٹے خاں وچ گانے دا ساڈا سجنا پیار کہے بار بار، کیتے ہوئے قرار بھل جائیں نا، آئی آئی بہار لے کے پھلاں دے ہار، اکھاں کر کے چار پچھتائیں نا۔ ایہہ زبیدہ خان نال ڈوئٹ سی۔ فیر بیڑی دتی ٹھیل وے محبتاں دا، رب نے کرایا ساڈا پتناں تے میل۔ ایہہ وی بڑا گانا ڈوئٹ سی زبیدہ خان، بہت مقبول ہویا۔ ہیر دے وچ بھٹی صاحب خود ہیرو سن، پہلی دفعہ آئے۔ نذیر چونکہ بڈھا ہو چکیا سی، اوہنے اپنی بیوی سورن لتا نال بھٹی صاحب نوں ہیرو لیا تے بہت اچھا رزلٹ رہیا، بہت اچھی فلم کامیاب ہوئی۔ ایہدے وچ بھٹی صاحب دو سانوں سجناں دے ملنے دی تانگھ اے، بڑا مقبول ہے۔ فیر نی کھلا جھگا پان والیے، ہن بیڑیاں نوں کر لے بند نی، ایہہ دو گانے بڑے مقبول ہوئے۔ پاٹے خاں چ بھٹی صاحب دے گانے سن، ایہہ اوہ لوکی آکھن پاٹے خاں، بہت مقبول ہویا۔ 1956 دے وچ اک فلم ریلیز ہوئی ایم جے رانا صاحب دی، ماہی منڈا۔ اوہدے دو ڈوئٹ سن زبیدہ خان نال بھٹی صاحب دے، لے لو جی پمیریاں، لے لو جی پمیریاں، بہت ایہہ ڈوئٹ سی زبیدہ خان نال۔ فیر دوجا، ایہہ سدا نہیں رہنا ایہہ زمانہ نی، گل سن جا سن جا، دے سانوں پیار دا بیانہ، بہت شاندار ایہہ وی ڈوئٹ سی، سدھیر دت مسرت جی تے پکچرائز ہویا سی۔ فیر دو سولو گانے سن بھٹی صاحب دے، اک ظریف صاحب دے پکچرائز ہوئے، رناں والیاں دے پکن پرونٹھے تے چھڑیاں دی اگ نہ بلے۔ دوسرا گانا لالا سدھیر تے پکچرائز ہویا سی، جھوٹی اے جہان دی اے نی کچی اے زبان دی اے۔ بہت گانے پاپولر ہوئے اپنے ویلے۔ 1958 چ اک فلم بنی عشق لیلیٰ، اوہدے چ اک گانا سی، جگر چھلنی ہے، دل گھبرا رہا ہے، محبت کا جنازہ جا رہا ہے۔ بہت سارے گلوکاراں نے گایا، لیکن ڈائریکٹر صاحب مطمئن نہ ہوئے۔ فیر اوہ مطمئن ہوئے، بھٹی صاحب نے جدوں گانا گایا، اوہ مطمئن ہوئے، بہت گانا چلیا۔ 1959 چ فلم آئی سی کرتار سنگھ، سیف الدین صاحب دی بہت وڈی فلم، علاؤالدین دی زندگی دی ناقابل فراموش فلم، پاکستان دی سب توں وڈی فلم میں ایہنوں گننا واں۔ اوہدے وچ بھٹی صاحب دا گانا جی، اج مک گئی ہے غماں والی شام، نی تینوں ساڈا پہلا سلام، بہت مقبول ہویا۔ لالا سدھیر تے گانا پکچرائز ہویا سی۔ فیر بھٹی صاحب مختلف فلماں چ چھوٹے موٹے رول کردے رہے، تھیٹر تے وی کم کردے رہے۔ 1964 وچ ایہناں اپنی فلم وارث شاہ بنائی، بڑی محنت کیتی، آپ ہیرو سن، وچ بہار ہیروئن سی۔ بڑی محنت کیتی۔ ایہناں دا خیال سی کہ ایہہ فلم مغل اعظم تے آن وانگوں، یکے والی وانگوں بہت چلے گی۔ لیکن جدوں فلم لگی تے بہت فلاپ، ڈیڈ فلاپ ہوئی۔ پڑھے لکھے لوکاں نے جو نظام الدین ADO والے، خواجہ خورشید انور، مستنصر حسین تارڑ، بانو قدسیہ، جسٹس علاؤالدین، جسٹس الیاس، یعنی پڑھے لکھے لوکاں نے بہت پسند کیتی، لیکن تجارتی لحاظ نال ایہنے بزنس زیرو کیتا۔ بھٹی صاحب بہت مایوس ہوئے، لیکن اوہناں ہمت نہ ہاری۔ اوہناں 1966 دوسری فلم منہ زور بنائی، بڑی محنت کیتی۔ آپ ہیرو وچ، شیریں نوں ہیرو لیا تے اپنے سالے نوں، ایس اے اشرفی نوں اوہدی ڈائریکشن دتی تے کہوی صاحب اسسٹنٹ بن گئے، چھوٹے بھائی اوہناں دے۔ منہ زور لگی، لیکن اوہنوں منہ دکھانی پئی، یعنی کہ کوئی ڈیڈ فلاپ اوہ وی ہوئی۔ بھٹی صاحب فیر مایوس نہ ہوئے اوہناں، حالانکہ بڑے اچھے گانے سن ایہہ منہ زور فلم دے، خاص کر ربا کتھے سوں گئے غریباں نوں بنا کے، لبھدا ای کی مجبوراں نوں ستا کے، بہت شاندار گانا۔ پر جی اچی ٹیون وچ جدوں اخیر دے بول آندے، ربا کتھے سوں گئے، بہت اچی آواز نال بولیا۔ بہرحال اوہ فلم نہ چلی، لیکن بھٹی صاحب مایوس نہ ہوئے، محنت کردے رہے۔ چن مکھنا 1967 فلم بنائی، بہت فلم چلی، بڑا زبردست بزنس کیتا۔ بھٹی صاحب رانی، کیفی، سلونی، بہت فلم مطلب نا ایہہ کامیاب ہوئی۔ اس توں اوہناں دا حوصلہ بلند ہویا، اوہناں دوسری فلم سجن پیارا بنائی۔ چن مکھنا دے گانے سن بھٹی صاحب، دو گانے بڑے مقبول ہوئے۔ شازیہ منظور نے وی گایا، نغمہ بڑی مقبول ہوئی اوہناں دا گانا، کتے بچھائی ذرا کے چن میرے مکھنا۔ فیر اک گانا سی، نی سوہنیے تیرے جیہی سوہنی تصویر بنانا چاہنا واں، توں مل جائیں تے اپنی میں تقدیر بنانا چاہنا واں۔ بہت گانا چلیا۔ سجن پیارا دے گانے وی بڑے مقبول ہوئے۔ سجن پیارا ملے کوئی دکھ پھولیے، کلم کلے جس طرح رولیے، بہت گانا ایہہ مشہور ہویا۔ فیر دوآ گانا سی کیفی تے سلونی دے پچھے ہویا، جی او سجن پیاریا، توں کہیا میں جت میدان لیا، دل تیرے اگے ہاریا، جی او، بہت گانا چلیا، فلم وی بہت چلی، بہت کامیاب۔ کیفی صاحب پہلی واری اوہناں بطور ہیرو وی اس فلم لیاندا۔ فیر اس توں بعد اوہناں تیسری فلم بنائی جند جان، اوہنے وی زبردست بزنس کیتا، بڑے زبردست گانے سن اوہدے۔ بھٹی صاحب دے سولو گانے دو، اک ٹہنی دے دو پھل سجنے، اک جند تے اک جان، بہت چلیا۔ فیر جند آکھاں کہ جان او سجنا، ایہہ ڈبل گانا سی کہ رانی دے وچ آیا، بھٹی صاحب دے وچ آیا، پر جند جان نے بہت بزنس کیتا۔ شباب گرامی صاحب دی فلم سی کوچوان، بڑا بزنس کیتا اس نے وی، لیکن ایہہ ایہناں دی فلم جیہڑا نا چلی وی، اچھا بزنس کیتا۔ اوہدا گانا سی تک دل بریاں دل بر دیاں، جے عاشق وی نہ جمدے کوئی قدر نہ کردا حسن دی، فیر کون مناندا کسے نوں جد رسم نہ رہندی حسن دی۔ ایتھے جھلیاں وانگوں پھردیاں تتلیاں سنگ مرمر دیاں۔ بہت شاندار گانا ایہہ بھٹی صاحب دا، بڑا پاپولر ہویا۔ فیر نور جہاں نال دو گانا سی، ڈوئٹ سی، ذرا ٹھہر جانا اگے اگے جان والیو، بہت مشہور ہویا گانا۔ اس توں بعد فلم آئی دنیا مطلب دی، بہت چلی، رانی تے بھٹی صاحب تے کیفی تے فردوس، بہت اچھے گانے سن اس فلم دے۔ ایہہ بھٹی صاحب دا دنیا مطلب دی او یار تے زمانہ جاندا اے کنا کو مقبول ہویا، بھٹی صاحب تے پکچرائز ہویا سی۔ فیر اک گانا کیفی صاحب تے پکچرائز ہویا سی، توں اج نی کول میرے دل نوں اک سزا دینا، بہت فلم چلی اے۔ تے ایہدے اک ڈوئٹ سی گانا، کیفی تے فردوس تے پکچرائز ہویا، جا اج میں قرار کرنا، تینوں پیار کراں گا نی، تیرے نال مراں گا نی، بڑا فلم بہت چلی اے۔ اس توں بعد بھٹی صاحب دی بھٹی پکچر دے بینر تلے آئی عشق دیوانہ، بہت کامیاب ہوئی فلم وی۔ ایہدے چ بھٹی صاحب فردوس نال تے کیفی صاحب غزالہ نال سن۔ منور ظریف ہجڑا بنیا سی، بہت شاندار کم، اسد بخاری وغیرہ، بہت چلی اے فلم، بہت گانے، اکھاں لڑیاں دل تے وار ہویا، سانوں اک سوہنی نال پیار ہویا، بہت شاندار گانا ایہہ پکچرائز ہویا کیفی صاحب تے۔ فیر اک گانا سی ڈوئٹ ایہدا، بھٹی صاحب تے فردوس تے پکچرائز ہویا، وے اک واری فیر کہویں، جدوں بھٹی صاحب آہندے نیں فردوس نوں، تیرا انگ انگ مکھناں تے دودھاں نال دھوتا، جی کردا اے ویکھی جاواں کھلا تے کھلوتا۔ اوہ آہندی اے، رج رج تک سجنا، تیری اپنی آں میں نی پرائی، تیرے واسطے میں سج کے آئی۔ بھٹی صاحب فیر آہندے نیں، اک واری فیر کہویں۔ بہت شاندار گانا ایہہ دوگانا، بہترین دوگانا اے، بہت چلیا، پر بہت چلی اے فلم۔ اس توں بعد پاکستان the record توڑن والی فلم ریلیز ہوئی 1972 دے ظلم دا بدلہ، جیہنے اگلے پچھلے سارے ریکارڈ توڑ دتے۔ پاکستان دی پہلی پنجابی ڈائمنڈ جوبلی فلم ایہہ سی ظلم دا بدلہ، بہت چلی اے، بہت شاندار فلم۔ ایویں پج پا کے رس پینا، سیانیاں دا کہنا، نی ہوندا نی آرام سوہنیے، بہت ایہہ گانا پسند کیتا گیا۔ فیر ایہہ سارے ہی گانے فلم دے بہت اچھے سن۔ دو گانا سی نور جہاں، تینوں اپنا بنا کے سوہنیے، ہن اساں دنیا توں نہیں ڈرنا، بہت فلم چلی اے۔ اس توں بعد بھٹی صاحب دے، بھٹی پکچرز دے ہسدے آؤ ہسدے جاؤ۔ اس توں بعد ایہناں دی فلم جگا گجر آئی۔ جگا گجر دا اک گانا سی چٹیے بلور جیہے نعرے، میں تیرا پچھا نہیں چھڈنا، کہہ سکدے پچھا دا، بہت چلی ایہہ فلم۔ اس توں بعد دھرتی دے لال نے وی ڈائمنڈ جوبلی منائی لاہور چ، بہت چلی، بہت اچھے گانے اس ویلے بھٹی صاحب دے، نہیں چھڈنی بانہہ ریشم ورگی، کر لے جگ جو کرنا، بہت شاندار گانا بھٹی صاحب دی پکچر دا، بڑا بزنس they record توڑے اس فلم نے۔ اس توں بعد بھٹی صاحب کوئی نیویں، وحشی جٹ جدوں آئی اے، گنڈاسا شروع ہویا، بھٹی صاحب تھوڑے اپسیٹ جیہا ہو گیا، اوہ پچھاں ہو گیا۔ فیر کیفی صاحب فلماں بنان لگ پئے، بھٹی پکچر دے بینر تلے اوہناں بنائیاں روٹی کپڑا اور مکان انسان، دنگل، اعلان، اچا شملہ چڑھدا، بلاول، عشق روگ، صدقے تیری موت توں، یعنی کہ الٹی میٹم، یعنی بہت فلماں مطلب ایہناں ریلیز ہوئیاں۔ 40 دے قریب بھٹی پکچر دیاں فلماں نیں، کیفی صاحب دے وچ پا کے دوناں بھراواں دیاں 40 دے قریب فلماں نیں، جنہاں وچ 30 فلماں تے 33 فلماں the direction کیفی صاحب نے دتی اے، چار فلماں the direction Bhatti صاحب نے دتی اے، لیکن چارے فلماں فلاپ ہوئیاں۔ پہلی فلم دھیاں نمانیاں سرائیکی فلم سی، اوہ کامیاب نہ ہوئی بالکل۔ تے خانم اوس فلم چ ہیروئن سی۔ اس توں بعد رب دا روپ بنائی، اوہدے چ وی خانم ہیروئن سی، لیکن اوہ وی نہ، گانا بڑا شاندار سی اوہدا، جانی رات رہ جا نظراں نئیں رجیاں۔ تے اوہدا تیرا مکھڑا جے ویکھے سوہنی دنگ رہ جاوے، متھے ٹکا ہتھ پکھی ویکھ ہیر نیویں پاوے، رانجھا ویکھ لے تے تیریاں چراوے مجھیاں، جانی رات رہ جا نظراں نئیں رجیاں۔ بہت ہی شاندار گانا بھٹی صاحب دا ایہہ، سنن والا، دیکھن والا، دیکھنا شاید سرائیکی زبان دے گانا نہیں اے، جانی رات رہ پووے، بہت شاندار بھٹی صاحب نے گانا، آڈیو تے مل جاندا اے، گانا بولیا اے بھٹی صاحب نے۔ چل سو چل، کیفی صاحب بناندے رہے فلماں، بہت چلیاں نیں فلماں۔ الٹی میٹم دا گانا سی کہ اوہدے بھٹی صاحب دا پکچرائز ہویا۔ حسن والیاں دا دوستو یارانہ برا ہوندا، بہت شاندار گانا سی ایہہ وی۔ فیر ایہہ گانا چیلنج فلم دے گانے، گم سم رہن لئی، چپ چپ بہن لئی، ایہہ وی کیفی صاحب دا پکچر اے۔ جیو جٹا فلم سی، بھٹی پکچر تاں نہیں سی اے، لیکن اوہدے چ کیفی صاحب نے گانا پکچر دے بھٹی صاحب دا، مرنوں ذرا نہیں ڈردے جنہاں نین ملا لئے نیں، بہت شاندار ایہہ گانا۔ ایہہ فیر اعلان فلم دے گانے، نڈے دے نال لا لا یاری، توں نڈا ملنگ چا کیتا ای۔ فیر مشہور زمانہ فلم، پاکستان دی سب توں وڈی فلم، سب توں زیادہ چلن والی فلم، تے بزنس دے اگلے پچھلے سارے ریکارڈ، اگر ایہنوں زبردستی اتاریا نہیں جاندا، شاید اج تک اوہ چلدی ہوندی۔ ایہہ مولا جٹ، اوہدے گانا سی کیفی صاحب دے وچ، بھٹی صاحب دے، نشے دی ایہہ بوتل اے، نہ اینی ات چکنی، میری اکو ڈیک نال جاویں گی توں مکنی۔ فیر بھٹی صاحب دا ایہہ فلم سی، اوہ جرنیل سنگھ گانا سی، تے تیرا توڑاں گا غرور میں ضرور نی، مکھڑے سندوری والیے، بہت چلیا گانا۔ فیر پیار دے بھلیکے فلم دا گانا سی، تھوڑا اک نخرا نال غصہ وکھرا، اساں تینوں کیتا اے پیار نی، مل کے جا مویاں نوں نہ مار نی، بہت چلیا، بھٹی صاحب دے پکچرائز ہویا سی۔ فیر سجن دشمن دا گانا سی، دل تک لے تے رج لے تے جاویں، جدوں مر جاواں گا مڑ کے نہ آویں، گھڑی دی گھڑی ہور ٹھہر جا۔ کیفی صاحب دے پکچرائز ہویا ایہہ گانا سجن دشمن فلم دا، بہت چلیا۔ بھٹی صاحب نے 250 گانا بولیا اے اپنے، بہت گانے۔ اوہدا گانا، ایہہ فلم سی بابا دینا دا، مکھ متھا نک اکھاں صدقے، حسن تے بے پرواہی، انج لگدا اے جیویں رب نے اپنے ہتھیں چیز بنائی۔ بھٹی صاحب دے پکچر سنی نال ہوندی اے، بہت خوبصورت گانا پکچرائز ہویا اے۔ فیر ایہہ حبیب صاحب تے گانا، فلم دو نین سوالی فلم دا گانا، دم عشق دا بھرنا پئے گا نی، ہن پیار تے کرنا پئے گا نی۔ فیر اقبال حسن تے بھٹی صاحب دا گانا پکچرائز ہویا، دنیا پہ بلیے چل پنڈ نوں چلیے۔ فیر اسلم پرویز دے گانا پکچرائز ہویا، کرے نہ بھروسہ کوئی دنیا دے پیار دا، کوئی ایتھے جتدا تے کوئی ایتھے ہاردا۔ طوطا جشن فلم وچ گانا پکچرائز ہویا، ایہہ بھٹی صاحب دا منور جی دی آواز تے، سجناں دے بولاں نالوں مٹھیاں گنیریاں، بہت چلیا گانا ایہہ، ایہہ منور جی دے اتے پکچرائز ہویا۔ فیر جے پتہ دا گانا بچنا وی بچنا، پرایا مال اپنا، بہت چلیا۔ سجن بیلی دا گانا، بہت اچھے گلوکار سن ساڈے مسعود رانا صاحب۔ بھٹی صاحب بڑی اوہناں دی عزت کردے سن، بہت زیادہ، جتھے ملدے ہن پہلاں سلام کردے سن۔ بھٹی صاحب کہندے نیں، میں اک دفعہ نیورو سرجن کول گیا، میرا نہیں اپنا گلا ٹھیک کرا دے، ENT، گلے والا ڈاکٹر، اوہدے کول گیا۔ تے اگے مسعود رانا بیٹھے ٹوکن لے کے۔ میں آکھیا، "مسعود رانا کتھے بیٹھا؟ رش بڑا سی۔" میں، "اوہ رانا کتھے بیٹھا اے؟" آہندا، "جی 2 گھنٹے اوہنے واری نہیں آؤندی پئی۔" میں پھڑ کے لے گیا اندر ڈاکٹر صاحب کول۔ میں، "ڈاکٹر صاحب، پاکستان دا سب توں وڈا گلوکار باہر بیٹھا، تسی کی کردے ہو پئے؟" اوہ ڈاکٹر صاحب نے کہیا، مینوں کوئی دسے تے فیر نا۔ ڈاکٹر صاحب نے فیر مسعود رانا چیک کیتا، یعنی اینے سادہ نیں مسعود رانا۔ لوکی مقابلہ کردے بھٹی صاحب تے مسعود رانا دا۔ مسعود رانا بلا شبہ کوئی شک نہیں کہ بہت وڈے گلوکار سن، لیکن اک فلم وچ سجن بیلی دوواں دا گانا سی بولیا اے، مسعود رانا وی گانا بولیا سی، بھٹی صاحب وی گانا بولیا سی۔ سدا نہ باغیں بلبل بولے، سدا نہ باغ بہاراں، سدا نہ ماپے حسن جوانی۔ بہت شاندار گانا ایہہ مسعود رانا نے بولیا، لیکن گانا بھٹی صاحب the popular ہویا سی فلم دے وچ۔ پر ایہناں دے آپس وچ بڑے اچھے تعلق سن۔ بھٹی صاحب دی خدمات بہت زیادہ نیں فلم انڈسٹری چ۔ ایہہ لاہور وچ اک پروگرام ہے ٹری بیوٹ ٹو محمد علی، اوہدے وچ ٹری بیوٹ ٹو عنایت حسن بھٹی، محمد علی صاحب چیف گیسٹ سن۔ تے میں اس پروگرام وچ ساں۔ تے جدوں محمد علی دی واری آئی اخیر تے، اوہنے بھٹی صاحب نوں بہت اچھے الفاظ وچ خراج تحسین پیش کیتا۔ محمد علی صاحب کہندے نیں کہ اسی جیہڑیاں اے سی گڈیاں چ، اے سی کوٹھیاں چ، جوہر ٹاؤن، گلبرگ، ڈیفنس چ رہ رہے آں، ایہہ سب بھٹی صاحب دیاں محنتاں نیں۔ ایہناں دن نہیں ویکھیا، رات نہیں ویکھی، بارش نہیں ویکھی، دھپ نہیں ویکھی، چھاں نہیں ویکھی، ایہناں محنتاں کیتیاں نیں، یعنی ایہناں دی محنت دا پھل اسی کھاندے پئے۔ بڑا ٹریبیوٹ سی۔ اس طرح اک واری ملک معراج خالد، ساڈے وزیر اعظم سن پاکستان پیپلز پارٹی دے، نگران وزیر اعظم رہے نیں، بہت شریف النفس انسان سن۔ بھٹی صاحب اک دفعہ نوں بھٹی صاحب نوں ملے اوہ، تے اوہ اٹھ کے اوہناں گلے لگایا۔ اوہناں کہیا، "بھٹی صاحب، میں تہاڈی فلماں توں بڑا متاثر ہاں، تساں پنجاب دی ثقافت پیش کیتی ہے، بلکہ میں ایہہ آہنا واں کہ تہاڈا ناں عنایت حسین بھٹی نہیں، تہاڈا ناں پنجاب حسین بھٹی ہونا چاہیدا سی۔" کافی ترانے نیں بھٹی صاحب دے۔ اک چنگیز خان فلم دا گانا ہے، اللہ اکبر، اللہ دی رحمت دا سایہ، توحید دا پرچم لہرایا، اب مرد مجاہد جاگ ذرا، اب وقت شہادت آیا۔ بڑا چلیا ترانہ، ہالے تک فوج دا ایہہ سمبل ہے، بہت پسند کردے نیں۔ فیر ایہہ دیو رگڑا ایہناں اتے، رکھ جگرا تے ہو جا ہن تگڑا، مک جائے کفر دا جھگڑا، بلا جی ہن دھر رگڑا۔ بہت گانا چلیا۔ فیر غازیاں اتے کرم نبی دا، رب دے رنگ نیارے نیں، ساڈے صرف 42 شیراں 540 مارے نیں۔ یعنی کہ بہت اوہناں the contribution ہے جنگی ترانے، ملی نغمیاں چ۔ اک اوہناں دا گانا، جنہاں لاہور نہیں ویکھیا، جنہاں لوکاں نوں دور دراز رہندے نیں، اوہ گانا سن لین نا تاں ایں لگدا جیویں پورا لاہور اوہناں ویکھ لیا۔ اوہ گانا لاہور میں پہلی وار ویکھیا۔ بھٹی صاحب دی آواز ہے، اک اک چیز نال لاہور دی ساری وکھا دتی ہے۔ بہرحال جی، بھٹی صاحب دا بہت کنٹریبیوشن۔ بھٹی صاحب سماجی بڑے، سوشل بڑے، سوشل ورکر بڑے سن۔ 65 دی جنگ وچ اوہناں سارا کجھ، 265 روپے اپنے کول رکھے، باقی سارا کجھ حکومت نوں دے دتا۔ ایہہ لو جی، فوجیاں واسطے، جنگیاں واسطے۔ تے اوہناں دی بیگم کہن لگی، تساں کجھ وی نہیں بچایا تے جنگ لمی ہو گئی، پرولانگ ہو گئی، تے فیر کی کراں گے؟ اوہناں کہیا، جی اسی ہی نہ رہے تے فیر پیسے کی کرنے نیں، جان دے جو ہوندا ہے۔ اوہناں دا ایہہ جذبہ سی۔ 1971 وچ اوہناں اک گلاب دیوی وارڈ، گلاب دیوی ہسپتال وچ برکت بی بی وارڈ بنائی اپنی ماں دے ناں تے۔ ہالے وی اوہ قائم دائم ہے، اوہدے پکھے سارے گلاب دے لوائے، یعنی بہت سوشل ورکنگ کردے ہن، جس کہ سماجی وی اوہ بڑے بندے سن۔ اوہناں ایہہ اپنا دو الیکشن وی لڑے نیں، 85 چ اوہناں الیکشن لڑیا ہے، بہت ووٹ لے، لیکن کامیاب ہوئے، کیوں آزاد سن۔ ایتھے جماعتاں دے الیکشن چلدے نیں۔ انڈیا دی ہیما مالنی کامیاب ہوئی، شتروگھن سنہا ہویا، امیتابھ بچن ہوئی، نرگس ہوئی، یعنی جیہڑے کھلوندے کامیاب ہوندے نیں۔ لیکن ساڈے ایتھے روایت ہی ایہہ وے کہ اداکار نوں، اداکاری نوں مطلب کوئی ایہناں نوں رسپانس کوئی نہیں۔ چلے میں کمال، سید کمال، شفیع محمد، حبیب صاحب، بھٹی صاحب رلدے رہے نیں، ناکام وی ہوئے جدوں الیکشن کھلوتے نیں۔ تے اس توں علاوہ حبیب بھٹی صاحب دیاں بہت خدمات نیں، مجالس پڑھنیاں، وارث شاہ دا کلام اوہناں بہت اچھا پڑھیا، کیا بات اوہناں دی۔ فیر بلھے شاہ دے مزار تے جا کے میاں محمد بخش دا، بابا فرید دا، یعنی بہت اوہناں نوں عبور حاصل سی ایہناں سب کلام تے۔ فیر شیعہ دی مجالس تے پڑھدے رہے نیں، بہت مطلب سانوں اوہناں دے دن سن ملدے، لوکی پچھے ڈیٹاں لین واسطے ہوندے ہن۔ فیر اس وڈے بندے جنہیاں خدمات نیں پاکستان چ، ایہناں نوں 95، 96 چ ایہناں دی زبان بندی ہوئی، فالج ہویا دماغ دا تے زبان بندی ہو گئی۔ فیر کافی ٹریٹمنٹ کرایا، لیکن بے سود 31 مئی 1999 نوں پاکستان دا سب توں وڈا اداکار، گلوکار، تقسیم کار، حافظ قرآن وی سن، یعنی حافظ قرآن سن۔ اوہناں دی بڑی اولاد جیہڑی ہے، بڑی کنبہ سارا ہی، اوہناں دا چھوٹا بھرا کیفی، اوہدی بڑی خدمات نیں۔ شجاعت حسین بھٹی، ایہناں دا چھوٹا بھائی، اوہنے وی اک فلم وچ کم کیتا اے۔ غزالہ اوہناں دی بھرجائی، اوہنے وی کافی فلماں وچ کم کیتا اے۔ چکوری اوہناں دی بھرجائی، اوہنے وی بہت کم کیتا۔ خانم اوہناں دی بیوی، دوسری بیوی سی سیکنڈ، اوہنے وی کم کیتا۔ فیر اوہناں دے دو بیٹے ندیم عباس، اوہناں وی اک فلم عشق روکے کم کیتا اے۔ وسیم عباس دے ٹی وی تے تھیٹر دے چیمپیئن نیں۔ اوہناں دے بہت ڈرامے، بہت فلماں وی 18 19 کیتیاں، لیکن فلماں دے ناں ای نہیں چلے، لیکن سٹیج دے اوہ بادشاہ نیں۔ اوہناں دے کول اولاد بڑی اے، صبا حمید، اوہناں دی بیگم، اگوں اوہناں علی وغیرہ نیں، جنے سارا۔ آغا سکندر اوہناں دا جی بہنوئی سی، جوائی سی ایہناں دا، بھٹی صاحب دا، ٹی وی آرٹسٹ، جنہے وارث کم کیتا سی، فوت ہو گئے نیں، اللہ تعالیٰ مغفرت کرے۔ پر سارا خاندان ای، عامر کیفی صاحب دا بیٹا جیہڑا اے، اج کل اوہ بڑے مطلب ایہناں نے فلم میدان وچ شان نال کم کیتا۔ میدان فلم بہت کامیاب ہوئی، اداکار اوہناں نے چار پنج فلماں کم کیتا، بہت خوبصورت، ہینڈسم، بڑا اچھے بااخلاق نیں۔ پتہ نہیں فلماں کیوں نہیں اوہناں نوں لیا جاندا، کیوں نہیں۔ مطلب ایہہ سید نور صاحب، الطاف حسین اوتھے بہہ کے ٹر جاندے نیں، گپاں مار کے سٹ کے۔ کیوں نہیں سوچدے ایہناں بندیاں نوں، کیوں مطلب ضائع کردے نیں پئے؟ تے ایہہ سب ایہناں ویکھنا۔ پر بھٹی صاحب دا جنی خدمات نیں، اوہناں دے بڑے چاہن والے نیں۔ گوجرانوالے دے ببر شیر ادریس ناز صاحب، اوہناں کول گلاں سننیاں، ساری رات مک جائے، اوہناں دیاں گلاں نہیں مکدیاں۔ ایہناں بھٹی صاحب دے اوہ متاثر نیں اوہ بہت زیادہ۔ بڑا مزہ آیا نا، میں سٹنگ اوہناں نال ہوئی، اوہناں بھٹی صاحب دیاں اوہ گلاں سنائیاں، دل خوش ہو گیا۔ باقی اوہ بڑا وڈا فنکار سی، اللہ تعالیٰ اوہدی مغفرت کرے۔ السلام علیکم۔